دے ہاتھ کٹوائے میں نوکر میں بلاتا رون الحسین مال منین دے بچڑے کی دے 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ زر جاگیراں دے خط لکھ لکھ کے بلوائے گئے رونا دیونا کیتا کیا ایک کر قتال عباس کربل وچ بعد عید تو جشن منائے گئے شبیر دے پہنچن تو پہلے عباس دے ہاتھ کٹوائے رونا لے جو تسی رومن تے جڑ گئے ہو مہک بند بزرگاں دا پیا پڑا میں آدم نہیں 9 لاکھ فوج تو لہندا غازی 9 لاکھ ہمت ہی کوئی نہیں جناب عباس کو زین تو زمین دے لے آوے انج نہ ماتم کرنے میں آدھا پیا نہیں 9 لاکھ فوج تو لہندا غازی چپ شبیر بھی کھا گئی اندی موت علی دیا دیا دی ایک پل وچ مان مکا گئی اتے اندی 32 سال دی وہ کل محنت بس ویلے رنگ لا گئی جدا سین رکیا تو پہلے اندی لاش دے زینب رونا لے اندی 32 سال دی کل محنت بس ویلے رنگ لا گئی جدا سین رکیا تو پہلے اندی لاش تے زینب بی بی علی میں تیرے باجو کی میں شام دے سفر کرنے بی بی علی عباس بولے حسین کی سوائے گا میں حسین کوئی غم نہ دے ورنہ لے نہ ہوئے اڈامی دی رات نہ رلے نہ علی دیا دیا غازی کی اجازت کھڑا منگ دیا دے مولا میں کوئی اجازت دے نا عباس تو تا میری کمر دا زور ہے عباس تو تا میری کمر دا زور ہے صبح دا وقت ہوئے غازی واللہ دے مولا میں کوئی اجازت دے سیادہ لینا عباس تو نہیں ڈرنا تا میری فوج دا سپہ سالار تو تا میں کو سلائی دیونی ہے رونا لیو یہ نکھائی میں جو آواز ہے یہ عباس واپس آئے جناب عباس واپس آئے ڈٹھے زوجہ عباس سامان سفر تیار کی بیٹھیے بی بی آگی غازی اٹوری وینیاں سیدہ دے کن پہ ویندے ہو جناب عباس فرمیدن کن ویندے پہ ہو کن تیار کیے بی بی آگی میں وطن تے ویندی پہیاں میں پانچ کے گلہ دے سا جو غازی تے جمن دا کوئی فائدہ نہیں عباس فرمیدن ہویا کیا ہے بی بی آگی سویر دی دے دی پہیاں سکینہ خالی جام جا کے ہر خیمے تو ویندی آدھی مائیاں ایک گھٹ پانی دھوئے پانی دو میں میرا اصغر نچ پوے عباس فرمیدن میں حسین مولا اجازت نہیں بیٹھے دے یہ ایک گلنا کوئی ہوگی جناب سکینہ آئیے بی بی آدھی ایک چاچا غازی ایک لحظہ میں نے نالا ہاتھ نپ کے ایک جگہ تے آئیے اشارہ سمجھے اللہ دینا ایک جگہ تے آئیے تیمی چادر ہٹا کے آدھی چاچا آئے دے تو میرے جناب علی اصغر دے پاسے دے کے آدھی میرے اصغر دے لب خوش ہو گئے جناب عباس فرمیدن میں کوئی کٹا بابا اجازت نہیں پیا دینا بی بی آدھی آؤ منڈے نام میں اجازت کی نام نہیں
جناب سکینہ نے چاچے دا ہاتھ نہ پہ جناب امام حسین تو گر پائے مولا ڈٹھے سیدہ دے عباس سکینہ کو سفارش پڑھا کے گننا ہے سکینہ کو سفارش پڑھا کے گننا ہے جناب عباس فرمائے نا مولا میری ضرورت نہیں جو میں سکینہ کو سفارش پڑھا کے گننا با بی بی آگی ہے بابا میں چاچے کو گرین آئی ہوں میرے چاچے کو تو میرا پس کر دیا مرزے سیدہ دے خیال نال ڈوری تیڑا چھیما دے میرا 32 سال اندر بڑی جوان ہے خیال نال ڈوری تیڑا جا کم سینے میرا تا جوان ہے بی بی آگی چاچے کو تو میرا اس کر دیا مرزے سیدہ دے غازی تو دسا کن وینے غازی آدھے موت تو وینا سیدہ دے غازی تیڑے علم چ نہیں جے تو ٹر گیا تیڑی زینب بھین روڑ ویسی سیدہ دے غازی جے تو ٹر گیا تیڑی زینب بھین روڑ ویسی ہنجی نماتم کرنے روانا لے سیدہ دے غازی جے تو ٹر گیا تیڑی بھین واپس روڑ ویسی روانا لے ہو گئی میرے حصے دی مجلس کڑی نہ بولن اللہ عباس امام اللہ آئے تلوار امام دے قدمہ دے رکھے آئے اے ہائی تلوار میں نہیں لڑدا غازی آدھے ہائی تلوار میں نہیں لڑدا ایک لحظہ جان رکوا جا اچھا ڈیڈ حمیدہ نہیں چڑیا یا منت غریب غریب دلا کیڑی منت غازی آدھے تو اجا ڈیڈ حمیدہ نہیں چڑیا تے یا منت غریب دلا چا تو اکبر ٹوریا موت دے پاسے دیا آدھا پتار بچا ہنج نماتم کرنے غازی آدھے رونا رو غازی رو کے آدھے میں کو آلیا چاون دے یا منات عباس جڑے ویلے میری سین زینب آلیا ہوئی گل سنی ہے بی بی آدھی عباس میں تا تیری آس تے وطن چھوڑایا میں تا تیری آس تے مدینہ محمد چھوڑایا ہوں تو ہی پیا میں نہیں رونا لے سیدہ دے غازی اجازت دے میری سین سکینہ گن کے خیمے دے وچ آئی آدھی آ چاچا میں تے کو تیار کرینیا میں تے کو تیر کمان پوینیا تلوار پوینیا رونا دے خیمے دے وچ گھنا یہ ایک مشق پوائی میری سین بی بی آدھی میں ساریاں بیویاں کو اکٹھا کرینیا تو آخری سلام کر جا ساریاں بیویاں اکٹھیاں ہوئی ہیں غازی ڈویاں تو مکے درہ کے آدھے سردار زادی میں نوکر دا آخری سلام ہوئے عباس دا سلام کرنا مدینہ کوئی آدھے میں تیری آستے آئیاں رونا لے ہوں جنہ ماتم کرنے جناب عباس میدان دے چین رونا لے ہوں جنہ ماتم کرنے اللہ دے نام دے میں دکھائے جن رون نہیں آدھا بھروں دا اپنا مقدر عباس میدان دے چین مشک بھری ایک گھوڑا واپس موڑے ایک ظالم دار کی تے مولا دا کھپا بازو قدم ہوئے سیادہ دے سکینہ دی میں بے ظالم دار کی تے سجا بازو قدم ہوئے عباس ہمیں اسرف دی میں تمہیں بازو قدم ہوئے عباس مشک دے تسمے منہ چھپائے ایک ظالم تیر مارے جڑا مشک چال گئے پانی لڑ گئے سیادہ دے گھوڑا ہون واپس نہیں بننا ماتم کرے سیادہ دے ہون واپس ہی میں نو کرا سیادہ دے ہون واپس نہیں بننا ادھر حسین تو کرسی چھوٹ گئی ہے ادھر حسین تو کرسی چھوٹ گئی ہے بی بی آدھی ہے بابا دسا میدان مشکیاں پیاں دے مجھے بند بننا چاہتا سیادہ دے دسا میدان مشکیاں پیاں دے میرے مولا نے بھیگ موٹے تو چاہے دھول لڑی نظر آئیے بازو قلم ہوئے دکھے چھوٹی سی چادر بدا گیا دیئے واللہ میرا اسرر مردے تے مردے پیا میرے بابے بھی کمر لوٹ گئی ہے مطلب ملی دیا دیا دی حسرت میں نوکر
حسین روندہ ہی ہے تو رو رو دیا دے جڑا لاشاں جا جا نہیں تھکیا جڑا لاشاں جا جا نہیں تھکیا تے گیا تھا کہ ایک لاش دے آگے وہ ڈٹھا ہاشمی چین کو خواب دے ریا دے لائے کمار کمار چڑا جنہ ماتم کرنے سیدہ دے میدان مک گیا زور جوانی کا چھوڑے نہ پیا ممبر وائن پڑھنا چاہنا سیدہ دے میدان مک گیا زور جوانی دا رومن آلے حسین مولا عباس دی قبر دے آئیں عباس دی قبر دے نہیں رومن آلے عباس دے نظار رومن آلے سید زادہ حسین عباس دے کولا کے سیدہ دے غازی بولے کی تھڑے لائے نہیں کوئی جواب نہیں آیا سید جھان جھانے رونا لے سید جھان جھان کٹ بیا وچ پھرا دینا سٹینا کمر تے رکھ تے ہاتھ سید فدا بازو بلیندا جنہ ماتم کرنے اللہ دے نام میں لکھے میں نو کراں سید جھان جھان رونا لے والی کیا ہوئے اللہ دے نام تے ہن جنہ سید ماتم کرے آئے سید زادہ